کیڑی لیلۃ القدر دے اندر نازل ہویا. شب برات دے اندر قرآن نازل نہیں ہویا. کدو نازل ہویا؟ رمضان دے مہینے چ نازل ہویا. انا انزلناہ فی لیلۃ مبارکۃ انا کنا منذرین. اساں بے شک قرآن نو نازل کیتا ایک مبارک رات دے اندر. ایک مبارک رات دے اندر. آؤ قرآن کول پوچھ دیاں اے قرآن تو کس مہینے دے اندر نازل ہویا؟ کیڑی رات دے اندر نازل ہویا؟ اس لیلہ مبارکہ تو کی مراد ہے؟ کیڑا مہینہ تے کیڑی رات مراد ہے؟ اللہ دا قرآن آدے شہر رمضان الذی انزل فیہ القرآن ھدی للناس وبینات من الھدی والفرقان. شہر رمضان الذی انزل فیہ القرآن. دوسرا سپارہ آیت نمبر 185. اس دے اندر رب نے کہ فرمایا بے شک ہرمن کے معنی ویکھنا ہے رمضان دا مہینہ جس دے اندر قرآن نازل ہویا. جس دے اندر قرآن نازل ہویا. اے اللہ سا ایتا پتہ چل گیا کہ رمضان دے مہینے دے اندر تے قرآن نازل کیتا. رات کی ہوئی کیڑی آئی؟ وقت کیڑا یا؟ ٹائم کیڑا یا؟ رب نے فرمایا پریشان ہون دی ضرورت نہیں. قرآن دے نیڑے تو آویں تے تُدا میں ہر گل دس دے ساں. رب نے فرمایا انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف شہر تنزل الملائکۃ والروح فیہا باذن ربہم من کل امر سلام ہی حتی مطلع الفجر. رمضان دا مہینہ لیلۃ القدر دی رات ہے تے او شب قدر کیڑی ہے؟ لیلۃ القدر آ رہی. کیڑی ہے؟ لیلۃ القدر آ رہی. اگر تیری تے میری زندگی دے فیصلے بھی ہوندے پین تو لیلۃ القدر دے اندر ہوئیں. کتے ہوئیں؟ لیلۃ القدر دے اندر. کیوں؟ رب نے فرمایا